پھر اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ بیان فرمایا کہ ابراہیم خلیل اللہ اپنے باپ نو دعوت توحید دیندے نے. اور میرے ویرو تواڈے علم دے اندر ہے نا کہ ابراہیم علیہ السلام اللہ دے نبی سن, بت شکن سی اور باپ بتاں دا پجاری سی. حضرت ابراہیم علیہ السلام باپ نو دعوت توحید دیندے نے اور آندے نے یا آباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا. اے میرے ابا جان تسی انہاں دی عبادت کیوں کر دے جے جڑے کنوں سن دے کوئی نہیں, اکھوں ویکھ دے کوئی نہیں, تے تانوں کسے قسم دا فائدہ اور تانوں کسے قسم دا نقصان نہیں پہنچا سکدے. اے میرے ابا جان یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا فتبعنی اہدی کا صراطا سویا. اے میرے ابا جان اللہ نے مینوں نبوت دا علم عطا فرما دیتا ہے, تسی میری گل مان لو, میری اطاعت کر لو. کتے آندے نے یا آباتی لا تعبد الشیطان. اے میرے ابا جان شیطان دی عبادت نہ کرو بلکہ رحمان دی عبادت کرو. یا آباتی لا تعبد الشیطان. اللہ اکبر. میرے ویرو حضرت ابراہیم علیہ السلام اپنے مشرک باپ نو جدوں بھی مخاطب کر دینے تے یا آباتی اے میرے ابا جان, اے میرے ابا جان دے الفاظ دے نال مخاطب کر دینے تے ابراہیم علیہ السلام دا باپ مخالفتاں کردا اے. حتیٰ کہ اپنے بیٹے ابراہیم نو آندے نے کہ اے ابراہیم اگر تو لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَهْجُرْنِي مَلِيًّا. اے ابراہیم اگر تو باز نہ آیا میں پتھر مار مار کے تینوں سنسار کر دیاں گا, یا تو ایک لمبے عرصے واسطے ایتھوں ہجرت کر جا, میرا گھر بار چھوڑ جا, میرا وطن چھوڑ جا. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائی آؤ نا میں جس بات دی طرف توجہ دلانا چاہ رہا ہاں, حضرت ابراہیم علیہ السلام نے باپ دی چڑکاں بھی سنیاں, باپ دیاں دھمکیاں بھی سنیاں. باپ ہے بھی مشرک ہے لیکن ابراہیم علیہ السلام دی زبان چوں یا آباتی دے الفاظ نکل دینے اور آندے نے اے میرے ابا جان ساستغفر لک ربی انہو کان بی حفیظ. سلام علیکا ساستغفر لک ربی انہو کان بی حفیظ. اے میرے ابا جان تسی مینوں چڑک دے ہو, مینوں گالیاں دیندے ہو, مینوں گھروں نکالنے دیاں دھمکیاں دیندے ہو, مینوں پتھر مار کے رجم کرنے دیاں سزاواں سناندے ہو. اے میرے ابا جان سلام علیکا تواڈے تے سلامتی ہوئے. ساستغفر لک ربی ان قریب میں تواڈے واسطے اپنے رب دے کولوں استغفار کراں گا. انہو کان بی حفیظ. کیونکہ میرا رب میرے نال بڑیاں نرمیاں کرنے والا, بڑیاں شفقتاں کرنے والا, بڑیاں محبتاں کرنے والا ہے. میرے محترم بھائیو پھر ابراہیم علیہ السلام اللہ دے کولوں دعا کر دینے رب اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ منوں بھی معاف کر دے تے میرے والدین نوں بھی معاف کر دے. میرے محترم بھائیو ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر نے, اللہ اکبر, اللہ نے جد الانبیاء دے لقب دے نال نوازے آئے. ابراہیم پیغمبر تو بعد جتنے بھی نبی آئے نے سارے دے سارے حضرت ابراہیم دی اولاد چوں نبی آئے نے. اللہ اکبر کبیرہ. لیکن میرے محترم بھائیو انہاں عظمتاں والا نبی
اپنے باپ مشرک باپ نو بھی مخاطب کردے نے تے پھر بھی یا آباتی اے میرے ابا جان اے میرے ابا جان کہہ کے بلاندے نے۔ اور میرے نوجوان ساتھیو اج ذرا معاشرے دے اندر نظر تے دوڑاؤ نا، اج اللہ کسے نو اچھا کاروبار دے دے، اچھی ملازمت دے دے، اللہ رب العالمین اس نو دین دنیا دے علم دے نال نواز دے تے اے آندا ہے ساڈے باپ ماں باپ تے کمڑے نے، انہاں نو تے علم ہی کوئی نہیں، اللہ اکبر، انہاں نو لوگاں دے نال زندگی گزارنے دا والی کوئی نہیں، انہاں ساڈے واسطے کی کیتا ہے، اور اپنے ماں باپ دے گلے شکوے کرنے شروع کر دینا ہے۔ اللہ اکبر۔ اور یاد رکھ میرے ویرو، اگر تسی واقعتاً اپنے آپ نو مسلمان سمجھ دے ہو تو پھر آؤ نا شریعت دا دین دا سب تو پہلا سبق اے وے کہ اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اور اپنے والدین دی فرما برداری کرنی ہے، والدین دے نال نیکی کرنی ہے۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔